آج تیرا پتر تے کم کوئی نہ آیا، تو بھی کم کوئی نہ آئے ممتاز قادری تیری کنڈ بھی نہیں لوائی، آج تک بڑے تو بڑا پہلوان ہوئے تے پھانسی دی سزا سن جائے تے پھانسی والی رات تو پہلے او دے گردے جگر فیل ہو جاندے۔ ممتاز قادری ہستے ہستے پھانسی دے پھندے دی طرف کیویں چلیا، پھندے نو ویکھ کے تے مسکرا پیا، کہنے لگا اے پھندا لایا حضور واسطے، تو انہوں جا کے چم دیتا، انہوں نے کہا دسو اور کی کرنا ہے میرے کو۔ ممتاز قادری تہاڈی کنڈ لوائی ہوئے نا تو پھر اسی بھی کبھی بھائی کوئی جناب ہے نا 20 کیمرے 50 کیمرے اندر لائی رکھے ممتاز قادری دے، بھائی ہو سکتا ایک کمزوری بار اسی لے جائیے۔ کبھی عاشق رسول ہے جڑا راتی اٹھ کے روندا، اے عاشق رسول ہے جنوں پتر یاد آیا راتی 5 سال انہوں نے کوشش کی تھی بھائی کوئی ایک گل ممتاز دی لبے، کوئی نہ لبھی، پھر انہاں مرزائی بھرتی کیتے ممتاز نو پھڑدا تے لے جان واسطے، پھر نال انہاں نو کیمرے خفیہ دیتے، جتھے ممتاز روے جتھے ڈھے پوے لڑکھڑا پوے، ایدی فلم بنانا کہ مارن لگیا تو بڑا شیر سی، ہن جان دین لگیا رو پیا، لکھاں سلام ہوئے قادری تیرے ہوتے تے تو حضور دی امت دی کنڈ نہیں لگن دیتی، اینج ہستے ہستے تو پھندے تے جا چڑھیا۔ ہاں اے تے تسی لبیک نال کھڑے ہو، قسم بخدا پوری دنیا انج نہ ہوئی تے تسی مینوں دسنا اللہ اسی کچھ نہیں کرنا، اسلام اپنی پاور وکھانی، لیکن پہلی شرط ہے اسلام دی من کے کوئی بدر جائے صحیح تے 1400 سال تو بعد بھی فیض آباد تسی ویکھیا نہیں۔ اب امریکی پتہ ہے کیا کہتے ہیں، کہنے نو مدرسہ وکھاؤ جتھے مولوی خادم پڑھیا، انہیں 1400 سال تو بعد پھر اسلام دی تاریخ زندہ کر دیتی۔ اللہ ایک انچ بال برابر پیچھے نہیں ہٹیا، اور دسو یار ہر چیز برس رہی سی تے او دا غم ہی او دے چہرے تے کوئی نہیں سی، ہزارہ بندے او دے نال کھڑے سن، جبڑے ٹوٹے ہوئے، دند ٹوٹے ہوئے تے خون بہ رہے سی تے او علاج نہیں سن کراندے، او کیڑی پاور ہے انہیں تے 1400